بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو۔ تے جنہاں جنہاں سبسکرائب نئیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر لو تے نالے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ تے نال جے تسیں سبسکرائب کردے او تے نال بنیا ہوندا بیل آئیکن، اوہنوں وی دبا لیا کرو تاکہ ساڈی ہر آؤن والی ویڈیو تہاڈے تک ٹائم دے ٹائم تے جلدی توں جلدی پہنچ سکے۔ تے ہن آپاں اج دی ویڈیو شروع کردے آں تے اج دے نظارے نزورے تہانوں کرواواں گے۔ پہلے نال دی نال اپنے کم کم مکا لئیے تے فیر انشاءاللہ تہانوں نظارے وی کرواندے رہواں گے۔ کوشش کراں گے کہ پنڈ دا چنگے توں چنگا نظارہ تہانوں کروائیے۔ تے ہن پہلے جلدی جلدی کر لئیے کم تے باقی گلاں باتاں انشاءاللہ آپاں کراں گے۔ ہاں جی، آپاں پہنچ آئے آں جی کھیتاں چ تے اج دے کم کم کردے آں شروع۔ ایہہ دیکھو، ایدھر بیجی ہوئی اے چولاں دی پنیری، جیہڑے سپر باسمتی ہوندے آ، ایہہ اوہناں دی پنیری ایتھے بیجی گئی آ تے اوہنوں پانی پونی لگا فی الحال۔ جدوں اگو گی فیر آپاں دکھاواں گے تہانوں اک دفعہ۔ فی الحال ایتھے پانی پونی لاتا ایہنوں تے اک دو دن چ ایہنے نکلنا شروع ہو جانا پنیری نے۔ تے جدوں ایہہ زمین چوں باہر نکل آئی تے فیر آپاں ایہدا نظارہ کراں گے اک دفعہ۔ فی الحال ایہہ دیکھو جی، ایہہ بیجی ہوئی آ۔ وچ ایہدے باغ سی امروداں دا تے اوہ سکنا شروع ہو گیا۔ ہاں جی، آپاں آ گئے ہن گھر تے اج تقریباً 4-5 دن بعد مجھاں نوں لے کے چلے آں نہر تے۔ اوہ اینے دناں بعد اس کر کے لے کے چلے آں کہ اج کل ایہناں تے آئی ہوئی اے اک وائرس جیہی، اوہدے نال جانور بیمار ہوندے آ۔ پہلے ایہناں نوں نکلدے آ جسم تے چھالے، دانے جیہے۔ اوہ چھالے نکل کے تے فیر ایہناں نوں بخار ہو جاندا اے، جسم دا جیہڑا بلڈ پریشر گھٹ جاندا تے جانور جے بیٹھ جاندا تے فیر اوہدے کول اٹھیا نئیں جاندا، اگر اٹھ جاندا تے اوہدے کول بیٹھ نئیں ہوندا۔ عجیب و غریب جیہی بیماری آ تے فی الحال اوہدی ویکسین وی کوئی ایڈی خاص نئیں آئی۔ اس کر کے نا احتیاط کرنا ضروری اے۔ کہندے آ کہ علاج نالوں پرہیز بہتر ہوندا۔ اس کر کے فی الحال احتیاط کردے پئے آں تے اج 4-5 دن بعد ایہناں نوں لے کے چلے آں نہر تے۔ باقی جو اللہ نے کرنی اوہی ہوندی اے، جو قسمت چ لکھیا ہوندا اوہی ہونا ہوندا۔ تے فیر وی احتیاط کرنا ضروری آ۔ اس کر کے آپاں ایہناں نوں اج 4-5 دن بعد لے کے چلے آں۔ اوہ وی کافی گندیاں ہو گئیاں سی۔ ایتھے گھر نہوائی دیاں تے ہے، لیکن اوہ نہر والا مزہ تے نئیں بندا نا۔ کھلے پانی چ ایہہ چنگی طرح نہا لیندے آ، نالے سکون نال پانی وی پی لیندے آ۔ چلو، باقی اللہ وارث، اللہ خیر کرے۔ لے کے چلدے آں ایہناں نوں نہر تے، اوتھوں گھما پھرا کے لیاندے آں۔ لوک تھوڑا غصہ کر لیندے آ، اگر کسے دے جانور نوں بیماری آئی اے تے اوہدی ویڈیو نئیں بنان دیندے، نئیں تے تہانوں اوہ وی دکھاندے کہ بیماری دیاں کی کی علامتاں وا۔ باقی کوشش کراں گے کہ تہانوں دکھائیے۔ اللہ خیر کرے، اللہ پاک ساریاں دے جانوراں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ تے ہن آپاں چلدے آں نہر تے، جا کے فیر گل بات کراں گے۔ چلو جی، تقریباً ادھا کو سفر ہو گیا، تھوڑا جیہا رہ گیا۔ پہنچدے آں نہر تے، تے فیر باقی گلاں باتاں انشاءاللہ اوتھے کراں گے۔ آپاں آ گئے مجھاں لے کے نہر توں۔ گرمی بہت ہو گئی۔ سارا ٹبر ہن بنھ دتا چھاویں، تے ہن اپنے چھاں تے بہن the time ہو گیا۔ ایہہ لو جی، چلو ہن آپاں وی چلدے آں گھر، جا کے تے آپاں وی کریے نہانا دھونا اپنا۔ تے ہن ٹائم ہو گیا شام دا، تے اج تہانوں پنڈ دی اک پرانی روایت دکھانے آں۔ جدوں اکثر گرمیاں چ نا پنڈ چ بارش نئیں سی جلدی ہوندی، تے پنڈ والے لوک مل کے نا دلیے دی دیگ پکواندے سی تے اللہ اگے دعا کردے سی کہ یا اللہ، اپنی رحمت دی بارش برسا۔ تے اج اوہی روایت ساڈے محلے چ کیتی جا رہی آ۔ تے ہن تہانوں آپاں نظارہ کروانے آں۔ تے ایہہ کم شروع ہو گیا تے چلو آپاں تہانوں دکھانے آں اج پنڈ دا ماحول۔ جی ماشاءاللہ کم چالو ہو گیا۔ ایہہ سامنے پکی پئی اے دلیے دی دیگ تے ایدھر بٹھا تے تے بچے۔ پہلے تے ایداں کردے ہوندے سیگے کہ نا کافی لوک رل مل کے اوہ تن چار دیگاں پکوا لیندے سی تے لوک نا بالٹیاں بھر بھر کے لے کے جاندے سی۔ تے اج صرف اک دیگ پکی آ، اس کر کے نا دعا کروائی گئی اے کہ یا اللہ پاک اپنی رحمت دی بارش برسا۔ تے پہلے بچیاں نوں دتی جا رہی اے، اس توں بعد اوہ پرے بیٹھے آ وڈے، اوہناں نوں دتی جائے گی۔ تسیں اج دیکھو پنڈ دی روایت۔ اسیں جدوں چھوٹے چھوٹے ہوندے سی، اسیں وی بڑا ایہہ کھاندے رہے آں۔ ایہنوں پنجابی چ کہندے ہوندے سیگے جگ بنانا، یعنی کہ جگ دا مطلب کہ دنیا، وی مطلب زیادہ لوک جمع کرنے۔ تے ہن آپاں نیڑے ہو کے ذرا نظارہ کردے آں۔ ایتھے رکھ، ایتھے، ایتھے رکھ۔ ایہہ گڑ پایا کہ چینی؟ گڑ۔ رنگ توں ای لگدا سی گڑ پایا۔ ایہہ لو جی، نظارہ کرو تسیں۔ ایہہ ہیگی انتظامیہ۔ اوئے ایدھر جواکاں نوں پوریاں کرو بچیاں دے۔ اوہناں پلیٹاں آؤندیاں فیر۔ ہاں، توں کھا۔ ایہہ لو جی، ماشاءاللہ شروع ہو گیا۔ پنڈ والے بچیاں نوں کہندے آ جواک، تے کہندے کہ جواکاں نوں ویلے دو۔ تے ماشاءاللہ کھان لگ گئے آ جواک، یعنی بچے۔ اچھا۔ ایہنوں سوار کے دھو لیا اوتھے کرو۔ دو پراتاں تن لے آ، نال چمچیاں لیا دے۔ بہہ جا، بہہ جا، تسیں بہہ جا۔ ایداں دیاں ہیگیاں۔ چمچیاں لیا دے، چمچیاں آ گئیاں۔ ایہہ لو جی، آہ جا رہیا ہن وڈیاں واسطے، سارے رل مل کے کھان۔ بہہ جا، ایتھے بہہ جا۔ پلیٹاں لائیاں ہوئیاں۔ آہ لے فڑائیاں۔ اگر کسے نے کھانا دلیا تے آ جاؤ، ویلکم آ تہانوں۔ تے تسیں وی دعا کر دیو کہ اللہ پاک رحمت دی برسات کر دے تے کرے اپنی رحمت دی، جیہڑی ساریاں واسطے فائدہ مند ہووے تے بارش دے نال کسے دا نقصان نہ ہووے۔ فیر کھا لو یار، زیادے نہیں۔ اوہناں دے پلیٹاں چل گئیاں۔ چلو جی، ہن آپاں وی اپنی پلیٹ لیندے آں تے آپاں وی کھاندے آں۔ سارے کھان لگ گئے آ تے آپاں وی اپنی پلیٹ ہن بھروا لئیے تے کھاندے آں فیر۔ آہ چک اوئے پئی پلیٹ، توں چک، اوتھے بہہ۔ ایہہ لو جی، آپاں نوں وی مل گئی آ پلیٹ تے ہن کھاندے آں ایہنوں۔ ایہہ لو جی، گڈیاں روک روک کے بندیاں نوں لنگر کھوایا جا رہیا۔ ایدھر سبزی والے نوں وی روکیا، اوہ وی بیٹھا کھا رہیا۔ تے بچے کھا کھا کے جائی جاندے۔ لو جی، ماشاءاللہ عوام کھائی جا رہی اے تے جنا کو کھا لیا، اونا کو ہلے پیا وا۔ تے آپاں وی اپنی پلیٹ کھا لئی آ۔ تے ایہی دعا کردے آں کہ اللہ پاک نا ساڈے تے اپنی رحمت کر دے تے اپنی رحمت دی برسات برسائے۔ تے تسیں وی دعا کریو جیہڑا جیہڑا دیکھ رہیا۔ آؤ، آؤ، کھاؤ یار۔ ایہہ نہیں تے اوہ وی ویہلا آ جو۔ شاباش، شاباش چاچا، شاباش۔ اک کاسے نوں۔ چل اک ہور پا دے۔ ایہہ پتا رولا کی آ؟ ایتھے فیر سارے بندے غصے ہو جاندے آ۔ چل۔ آ لو جی، اک بھلوان ہور آ گیا۔ پہلے دعا منگنی آ۔ کھا لا ہور۔ کھا لا۔ صحیح نہیں بنیا دلیا۔ کھا پی کے کہندا صحیح نہیں بنیا۔ لو جی، عوام تقریباً کھا کھا کے ویہلی ہو چلی آ تے ساریاں اگے ہی اپیل آ کہ سارے دعا کریو کہ اللہ پاک اپنی رحمت دی برسات کر دے تے جنیاں فصلاں تے جنے لوک آ بارش دی وجہ توں بہت تنگ آ، خشکی دی وجہ توں، گرمی دی وجہ توں، تے اللہ پاک ساریاں تے اپنا کرم کر دے۔ امید آ کہ پنڈ دی ایہہ روایت دیکھ کے تہانوں چنگا لگیا ہوؤگا تے ایہہ وی دسنا کہ کیہنوں کیہنوں پہلے اس چیز دا پتا سی تے کیہنوں کیہنوں نہیں پتا۔ جیہڑے جیہڑے تقریباً پنڈاں چ رہندے اوہناں نوں تے پتا، تے جیہڑے شہر والے آ اوہناں نوں شاید نہ پتا۔ لو جی، آہ بھائی کھا کے تے جا رہیا وا۔ تے تسیں ہن دسنا کہ تہانوں ایہہ ماحول کداں لگا۔ تے ہن آپاں چلدے آں جا کے اپنے جیہڑے کم چھڈ کے آئے ہوئے آں، اوہ کم کم ختم کر لئیے۔ اسیں ایہی دعا کردے آں کہ ایہناں نے آہ جیہدے واسطے ایہہ اینا کجھ کیتا، اللہ پاک ایہناں دیاں دعاواں قبول کرے تے باقی ساریاں دیاں وی دعاواں قبول کرے۔ جیہڑے جیہڑے پریشان آ، اوہناں دیاں پریشانیاں دور کرے۔ اوئے، گھر نہیں لے کے جانی پلیٹ، موڑ کے جانی آ۔ لو جی، بچے کھا کھو کے تے ہن لگے مستیاں کرن، نالے دعاواں کرن کہ یا اللہ مینہ پا دے۔ چلو، چلو، چلو۔ کداں لگا اج دا ماحول، تسیں سانوں لازمی دسیو۔ تے آپاں اج دی ویڈیو کردے ایتھے ختم۔ انشاءاللہ اگے چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ تے ہن تھوڑا جیہا انتظامیہ دے نال ہتھ وٹا دئیے تے کوشش کراں گے تہانوں پنڈ دے نظارے دکھاندے رہیے۔ تسیں اج دی ویڈیو واسطے کمنٹ کر کے لازمی دسیو کہ تہانوں کداں لگی۔ تے ہن لیندے آں اجازت، انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ تے سانوں وی اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے انشاءاللہ اسیں وی تہاڈے واسطے دعا ضرور کردے رہواں گے۔ ہن لیندے آں اجازت، رب راکھا، اللہ حافظ۔